دوستو محمد فیاض صاحب اور محمد اقبال صاحب انہاں دے بھائی مرحوم مغفور ریاض حسین صاحب اللہ تعالیٰ انہوں دی بخشش فرماون کہ اللہ تعالیٰ مرحوم دی قبر کو تا قیامت اپنی رحمت تک گہوارہ بنانا۔ شاہ صاحب تو سن دے پہ آوے بے مرحوم عاشق رسول آئی یہ جی نیک بندیاں دی گواہی بھی بخشی دا ذریعہ ہے اور الحمدللہ مرحوم جمعہ سارے کول پڑھتے ہیں اکثر اللہ تعالیٰ انہاں دے درجے بلند فرماؤں۔ سارے حضرات محبت نال بلند آواز نال درود شریف پڑھو جا تمام حضرات۔ سارے پڑھو جا الصلاة والسلام علیکہ یا رسول اللہ، الصلاة والسلام علیکہ یا حبیب اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ان الذین ینادونک من وراء الحجرات اکثرهم لا یعقلون ولو انہم صبروا حتی تخرج الیہم لکان خیرا لہم الى آخر الآیہ۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ الصلاة والسلام علیکہ یا رسول اللہ، الصلاة والسلام علیکہ یا حبیب اللہ۔ واجب الاحترام دوستو، جو موضوع تمہارے سامنے عرض کرنے ہوں تو پہلے اتنا سماعت کر گنو کہ حضور علیہ السلام دی وفات ساری امت واسطے ایک عظیم صدمہ، کیونکہ حدیث جاندے جڑے جڑے حضور علیہ السلام مکہ تو مدینہ شریف ہجرت کر کے آئین ادات کل شے منہا، مدینہ شریف دی ہر گلی ہر بازار بلکہ مدینہ الرسول دا چپا چپا منور تے روشن تھی گیا۔ مدینہ شریف وچ میلے دا سماہا، وڈی عید آئی جنن سید المرسلین دی ڈاچی مبارک مکہ پاک تو مدینے داخل تھئیے، آنکھوں خوشی دی عجیب لہر ہے۔
چھوٹے چھوٹے بال گلیاں بھجدے ودے ہیں تے سارے نبی سہیں دی عظمت تے نعرے ودے لینے ہیں. حدیث چاندے عورتاں مکانہ دیا چھتاں دے چڑھ کے تے سید المرسلین دی سواری کو دیکھا پیان تے صحابہ مدینہ شریف تو باہروں نکل کے تے سارے نبی سائیں دا استقبال کرن واسطے آئے تے آدھے کھڑے ہیں طلع البدر علینا من سنیت الوداع بدر سرینن چاندر کوں تے آدھے کھڑے ہیں جو سادہ چاندر طلوع فرمائے انہا پہاڑیاں تو جیڑیاں پہاڑیاں تے اساں اپنے مہمانہ کو الوداع ون کریں دے آسے انہا پہاڑیاں دے گھاٹیاں چو دیکھو مدینے دا چاندر آندہ پہ وجبت شکر علینا سادے ہوتے واجب اساں دا شکر کروں سید المرسلین آئین آکھو ہر گلی منور تے روشن آئی تے میں عرضے کرنے جنن میرے نبی وصال فرمائے حدیث چاندے مدینہ الرسول اندھیرا چھا گیا نبی پاک صلی اللہ علیہ وسلم دا وصال مبارک تے حدیث چاندے وڈے وڈے صحابہ بے ہوش تھے کبار صحابہ نبی سیدی محبت میرے نبی دے فراق صدمے دیئے کیفیت وڈے وڈے صحابہ کوئی کتھ پہ کوئی کتھ پہ کوئی کہیں جا پیا نیر وہیں دے تے حدیث چاندے حضرت بلال مدینے دیاں گلیاں رو رو کے بندے بندے تو پوچھ دعوتے میرا نبی کیڑی گلی چواندہ پہ بلال روے تے آکھے میرا نبی کیڑی گلی چوں بازار چوں حدیث میں کھولی بیٹھا سیدنا عثمان غنی دی اے حالت جو لوگاں دے دروازے ودا کھڑکیں دے اے غم دی کیفیت آئی جے کو تساں آدھے وے جو بے خودی دا عالم آئی وارفتگی آئی جو ہوش نہیں رہ گیا تے سیدنا عثمان غنی دروازے کھڑکاویں اتے دستک دے کہ عثمان ودا پوچھ دے میں پوچھ دا میرا نبی اندروں تا نہیں بیٹھا سیدنا عثمان غنی دیئے کیفیت مختلف صحابہ کوئی جنگل والے پاسے ٹر گئے کوئی مدینہ شریف دیاں گلیاں بازاریں حضرت بلال روے اتے آنکھیں سنے کون قصہ درد دل میرا غم گسار چلا گیا سنے کون قصہ درد دل میرا غم گسار چلا گیا جسے پاس تھا یتیم کا وہ کرم شعار چلا گیا ویسے میں توڑے کن پوچھتا توڑا کیا خیال ہے غم دی کیا کیفیت ہو سی قبلہ
یہ تو تسیں جان دے وے جو تواڈے میرے نبی صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے جو میری محبت پتر تو ہی زیادہ ہو گئے فرمائنے لونیاں دا پتری تو ہی ودھ کے میرے نال محبت رکھ بھیڑی بھیراواں نالوں ودھ دھیاں پترا نالوں ودھ اما بابے نالوں ودھ فرمائنے جان تو ودھ کے میں نبی نال جے تونی زیادہ پیار نہ کرے سے مومن نہ بن سے فرمائنے مومن وہ ہوئے جے کو سب تو ودھ کے میں نبی نال پیار ہے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم حق یا ماشاءاللہ اے اللہ وسائدہ جوش جذبہ یہ بھی اللہ سلامت رکھے دیکھو نا ایمانداری نال ٹھڈے دل نال سوچو اللہ ساکو زبانہ دیتی ہی واسطے جو اللہ دے محبوب دی عظمت دے نعرے نعرہ صرف ہی واسطے لوین دے انہیں اللہ سے قرآن فرمائے اللہ فرمائے دے ذکر جہر بھی کرو خفی بھی کرو فرمائے نے بلند آواز نال ہی ذکر کرو دل چی کرو پر بلند آواز نال روایت چاندے ہی واسطے کرو جو جے تک تواڈی آواز ویسی قیامت علی جاڑے ہر شے گواہی پئی دے حضور علیہ السلام ایک مرتبہ پہاڑ دے نالو لنگھ دے پن تے رک گئے تے فرمائے نے صحابہ پہاڑ دا نام کیا ہے انہاں کہ یقال لہو جمدان یہ جمدان پہاڑ ہے تے فرمائے نے اذکر اللہ ہذا جمدان صحابہ ذکر کریں دے جلو جمدان پہاڑ دے روڑیاں کو گواہ بنے دے جلو فرمائے نے ذکر فرماؤ انہا روڑیاں کو گواہ بناؤ قیامت علی جاڑے اے روڑے بھی اکھے سن مولا عام جوان نی پیان دے اساں گواہ ہیں تیرے نبی دے غلام پیان دے میں ادا کروں پہاڑ دے روڑے گواہ تھی سکدن این مکان دیا کندھائیں گواہ بن سکدن انہ دیواریاں دا سلہائیں گواہ تبارحال میں پیارز کرے نا دوستو صحابہ کرام دی عجیب کیفیت کوئی کت ڈھٹھا پہ کوئی کت ڈھٹھا پہ بے ہوشے خواجہ غلام فرید رحمت اللہ علیہ کلم چاہتی ہے تے خواجہ صاحب فرمینن صحابہ رومن کرلاوین عجیب منظر تے رو رو کے آدھیان ڈھول روئی گے ویندے ویندے عربی روئی گے ویندے ویندے ڈھول روئی گے ویندے ویندے درد ودھائی گے ویندے ویندے ڈھول روئی گے بی بی فاطمہ تو زہرا دے بارے حدیث گوائن بی بی بے ہوشے حسن حسین دی کیفیت عجیبے ہر پاسوں آواز آندیے ماہی روئی گے ویندے ویندے ڈھول روئی گے اللہ تعالیٰ نبی سید محبت غم میں جو رومڑ نصیب کرے پجالا پوے سارے آنکھوں آمین دوستو
ایک حدیث سماعت فرما گنو اون تو بعد اون ایت تا میں ترجمہ عرض کرے نا وَعَنْ أَنَسٍ رضی اللہ عنہ قال اوتی عبید اللہ بن زیاد برأس الحسین. حضرت انس رضی اللہ عنہ جلیل القدر صحابی ہے. حضرت انس پاک فرمینن میں کنتو ان دبن زیاد فجیع برأس الحسین. حضرت انس پاک فرمینن میں عبید اللہ بن زیاد دے دربار دے وچ موجود ہم. عبید اللہ بن زیاد دے دربار دے وچ میں موجود ہم. ایک کوفے دا گورنر ہے. فرمینن میرے سامنے جی آ برأس الحسین. فرمینن میرے سامنے امام حسین دا سر مبارک پیش کیتا گیا. نبی دے نواسے دا سر امام حسین دا سر پاک فجعل فی تستن تھال دے وچ رکھیا ہویا. فرمانے میں موجودم اکھی نال ڈٹھم سر مبارک تھال دے وچ تے گورنر دے دربار پیش کی تو نے فجعل ینکتو وقالا فی حسنہ شیئا. عبید اللہ بن زیاد اٹھے. حدیث تے لفظ یضرب بقدیب اندے ہاتھ چ چھڑی آئی. ہاتھ سوٹی ہاویس بیت آویس. گورنر بیمان اٹھے تے حضرت امام حسین دے بقدیب فی انفہی امام حسین دے نک تے سوٹی نال ٹھنگا مارے. او ظالم او گورنر اٹھے نا تے فرمائنے نک مبارک دے ٹھنگا مارے. امام حسین دے لباں تے چھڑی لائیس. اے حدیث میں کھولی بیٹھا جڑے ان لفظ بولیں ذرا سنو. وَيَقُولُ مَا رَأَيْتُ مِثْلَ هَذَا حُسْنًا. عبید اللہ بن زیاد لباں تے سوٹی لا کے نک مبارک دے سوٹی دا ٹھنگا لیس تے ظالم دشمن تھی دے آکھن لگا او لوگو مارائے تو مثل ہذا حسنا. تو آکھا بڑے بڑے حسین ڈٹھم حکمرانہ دے شہزادے ڈٹھم بڑے بڑے سونے ڈٹھم پر گورنر آکھا اصل سونا آج ڈٹھم. وآکھا مارائے تو مثل ہذا حسنا. ایو جیاں حسین میں نہیں ڈٹھا ایو جیاں سونا میں نہیں ڈٹھا. دشمن تھی کہ آدھا کھڑے دشمنی عداوت ایک پاسے پر محمد دے بچڑے دا جمال ایک پاسے حسین دا حسن ایک پاسے. دشمن تھی دے آدھا کھڑے صورت عجیب حسن عجیب. اچھا جاکو سبحان اللہ. اور غریب النواز جڑنے جملے علینس قال انس فقلت واللہ. حضرت انسا دن میں اٹھی کھڑا تے میں آکھے واللہ اللہ دی قسم انہو کانا اشبہہم برسول اللہ. میں آکھے اللہ دی قسم نبی دی تصویر نبی دا ہم شکل. میں آکھے گورنر را کیوں نہ سونا ہوئے جڑا صورت محمد دی ہے.
آپ دن میں سارے دربار تے مجمع کو آکھا، میں آکھا توجہ نال دیکھو، غور نال دیکھو، ایو حسین جڑا ہم شکل نبی ہے، جڑا تصویر مصطفیٰ ہے، آکھو ہم شکل مصطفیٰ ہے، جی میں میرا نبی سونا اوے محمد دا بچڑا حسین میں مشکات شریف کھولی بیٹھا، فرمایا امام علی مقام دی زیارت کیتی ہے مجمع، بندے غور نال توجہ نال پہ تکینن تے انس پاک دن واللہ میں توجہ کیتی ہے، میں قریب آیا، دل دھیان کیتے میں نبی دے بچڑے دے لب حرکت جن لب ہل دے پیان، فرمایا بھرے دربار حسین قرآن دی تلاوت شروع کر دی، بھرے دربار امام حسین تلاوت فرمائیے، سارے مجمع چوں آواز آئیے، سورت بھی سونی ہے، سیرت بھی سونی ہے، اتے غور نال سنو حسین دی تلاوت بھی سونی ہے۔ ویسے آپس بیٹھے ہیں، تو آڈا کیا خیال ہے، سونا میں پڑھ دے ہو سن ایک کوئی پانی پتی یا مصری کاری پیا پڑھ دے، آج ہی کوئی کاری پڑھنا لا ہوئے تے بندیاں دے بیتال ہوا دن بھل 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 ڈاڑھی تلاوت سنی سے حکمی میں ہے، حکمی ہے جو توڑے میرے نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں جڈانی قرآن پڑھو اپنی آواز نال قرآن کو سونا کرو، قرآن کو زینت بخشو، اللہ پاک آواز دیتی تو سونی آواز نال قرآن پڑھ، کیونکہ میں ضمن عرض کی تھی جلاہے کی روایت چاندے اللہ قیامت آلے جاڑے جنن جنتی جنت داخل تھی ویسے نا ملک منظور صاحب اللہ جنتیاں کو آکسی وہ جنتی ہو، اگر تو آدھا دل کریں دا ہوئے تو کو سونی آواز سنوا جنتی آکسن مولا سنوا، اللہ جنت حورا کو حکم دے سی میری حمداللہ نغمہ سناؤ سور رہے جلے پرسن جنتی بڑے مسرور تھی سے وہ اکسن سبحان اللہ سے فرمائے سی اگر تساں آکھو تو آکھوں این آلوں بئی سونی آواز سنواما مولا سنوا، اللہ تعالی حضرت داود علیہ السلام کو فرمائے سن اے میرا داود نبی اج اللہ نے داودی زبور پڑھ کے سنا جنتا، حضرت داود علیہ السلام دی تلاوت ذکر قرآن چے جلے داود علیہ السلام زبور پڑھتے پہاڑ وائد کرے نہیں، داود علیہ السلام پڑھتے ہیں درخت وائد چاوے نہیں، داود علیہ السلام پڑھتے ہیں فرمایا پکھی پرندے اللہ دے نبی دے کٹھے پڑھنا شروع کر دینے ہیں، داود علیہ السلام دے بارے حدیثہ گواہ قرآن گواہ، داود نبی جنن زبور پڑھیا واندھا پانی کھڑ بنیا، اچھا آنکھو سبحان تو شاہ صاحب حدیث موجود ہے جی میں داود علیہ السلام زبور پڑھتے ہیں ایویں امام حسین قرآن پڑھتا، امام حسین دے بارے مفسر لکھ دیں جنر امام علی مقام تلاوت کرنا واندھا پانی کھڑوے دوستا داود علیہ السلام پڑسن تے جنتی وجدے چاوے سن ہر پاسوں آواز آسی سبحان اللہ سبحان اللہ سنو، اچھا حدیث چاندے اللہ سے فرسن جنتی ہو جے تو آدھا دل کریں دا ہوئے تو آکو این کنو ودھائی آواز سناوا
این کنی اتلی سور جنتی آکسن مولا سنوا اللہ سہی توڑے میرے نبی سہی کو فرمیسی اے میرا مدینے والا محبوبہ اج ذرا اپنی آواز جنتیا کو میرا قرآن سنوا والجنت ذرا او منظر سوچو بیٹھے اللہ ساکو اشالہ او منظر نصیب کرے جو بہشت اندر جنت اندر آکھو سارے جنتی سنن والے تے توڑا میرا نبی ہر پاسو آواز ایسی سمعنا قرآن عجبا جنتی اکشن مولا قرآن بھی عجیب ہے پر سارے نبی دی زبان بھی عجیب ہے قرآن بھی عجب ہے زبان بھی میں تو آپ کو این واسطے عرض کیتے جو نبی سہین دا پڑھونی سبحان اللہ تے مل کے آکھو حسین دا پڑھونی امام حسین دی تلاوت امام علی مقام جنن قرآن پڑھے حضرت انس پاک فرمین مجمع دے اندر دربار رواڑ شروع تھی گئے فرمین دشمن تھی دے روون پیگن ہر اکھ عشق بار تھئیے ہر بندہ روون آلا عجیب منظر تھی گئے باقی شہداء دے سر بھی پیش تھے امام حسین جنن تلاوت شروع فرمائیے تے بندے رو دے پچھن پیگن جو کیڑے ملک دا وسدا کاری ہے کیڑے ملک دا وسدا کاری ہے دس کہیں قرآن پڑھایا ہے ایویں سنیا کہیں تو سنیا نہیں جڑا پڑھ کے اج سنوایا ہے ایک بندے دی چیخ نکلیے چٹی داڑھی آلا بڑھڑا قریب ہے او میرے امام دے سر دے کولا کے آدھے یا گود رسول دا پلیا ہے یا کھیر بطول پلایا ہے یا گود رسول دا پلیا ہے یا کھیر بطول پلایا ہے رب جانے کیا مجبوری ہے جو سر سانگتے آ چڑھایا ہے جلے سارے مجمع دے اندر چیخو پکارے بندہ پچھے جڑا پاک امام جواب دیتے عاشق لکھے میرے امام فرمائے پچھنا لیا میں راکب دوش نبی دا میں راکب دوش نبی دا میں بچڑا شیر علی دا میں کو لوگو رج رج دیکھ گھنو میں پتر نبی دی دیدہ میں کو لوگو رج رج فرمینے میں مادہ پتران جڑی ایک ہاتھ نال چکی چلیں دی آئی بے ہاتھ نال پینگے دی ڈوری ہلیں دی آئی تے زبان نال میری ماں لوری قرآن دی دے دی آئی اچھا کو سبحان اللہ تو دوستو اے تسلیم کرو تو سائیں تے ساری کائنات من گئی ہے جو قرآن بھی عجیب ہے پر حسین دی زبان بھی عجیب ہے میرے امام دی تلاوت تے آنکھو وال حسین پاک دی قربانی بھی عزیز
میں ویندہ ہوں موضوع والے پاسے ہاں چونکہ گال سنو ذکر حسین کرو تا توڑا میرا نبی ڈاڑھا خوش تھی کہ بلا گال سنو حضور علیہ السلام دے ازواج مطہرات سارے الحمدللہ برحق لیکن حدیث چاندے سارے نبی کو بی بی عائشہ صدیقہ نال ڈاڑھی محبت آئی صحابہ کرام انتظار کرنے ان جڈن نبی سہیں بی بی عائشہ دے گھرہ میں نانا تے واری ہویا بی بی عائشہ دی ہوں جاڑے توفے تحائف لینے تے نبی سہیں خوش تھی نے بی بی عائشہ صدیقہ آج بھی فقہ لکھے کہ اگر اپنے نبی کو راضی کرنا چاہندے وے ام المومنین بی بی عائشہ صدیقہ دی نیاز لیتی کرو بی بی دی بارگاہ ثواب دا تحفہ بھیجو سید المرسلین راضی تھی اچھا جی میں بی بی عائشہ صدیقہ ایویں امام حسین پاک نال سادے نبی کو ڈاڑھی محبت اتنی محبت ہے کہ روایت چاندے حضور صلی اللہ علیہ وسلم میں گلیے چاندے پہن تے بال بھریا ودا مٹی ہے گرد و غبارے تے بچے دے سرچ مٹی ہے کپڑیاں تے دودھڑے فرمایا بالکل جی میں مٹی بھمبھوت تے عربی لجپال نظر فرمائیے تواڈے میرے نبی بچے کو اشارہ کیتے قریب آئے ساڈے نبی بال کو سینے نال چلائے متھا چمے نے صحابہ پوچھ دینا آقا بھریا ود مٹی آقا گرد و غبارے فرمینے صحابہ ان بچے نال میں کو ڈاڑھا پیارے جو یہ بال میرے حسین دا یارے فرمینے میں خود ڈٹھائی میرے حسین دے نال ٹردائی یاریے سے جتے میرے معصوم حسین دے قدم لگ دیان ایہو بال حسین دے قدمان دی خاک جا دے بوسے پیا دے دائی پیار فرمینے جڑا حسین دا یارے میں محمد کو دے نال ڈاڑھائی پیارے ڈاڑھائی اس واسطے میں ذکر حسین عقیدے جو مدینے سنو تو ساکسو نبی سے راضی میں توڑے کو پوچھ دا کہ حضور علیہ السلام جدن معراج شریف دے گن حدیثاں گوائن سدرۃ المنتہا دے جبریل کھڑ گئے تو نبی سے فرمایا جبریل جو لوادے آقا میری ایہا انتہا ہے اگوں تساں جانو تے توڑا خدا جانے میں کوئی اجازت فرمانے جبریل کیوں نہیں جلدا آقا ایک وال دے برابر ونیا تا میرے پر جل ویسے اگر یک شرے موے برتر پرم فروغ تجلا پسوزت پرم حضور علیہ السلام نے فرمایا جبریل سن گھن جے تیری انتہائے میری اتھاؤں ابتدا جے تیرا سفر اتھائیں مقدہ پہ سادہ شروع معلوم تھیں دے جتھے نوریاں دے سردار دی انتہا تھیں دیئے آنکھو آمنہ دے لال دی اٹھاؤں ابتدا تھیں دیئے فرمائنے جبریل جی آقا سارے نبی فرمائے جبریل کوئی تمنا ہوئی کوئی آرزو ہوئی کوئی گال ہوئے تردس میں بارگاہے رب لب یزل چارج کرے سا جبریل آکھے میری ہکا تمنا ہے میری طرف اکھائے جا جبریل کیڑی اتھائی محدثین فرمائیں جبریل آکھا گال اوہا کران جیندے کرن نال میرا نبی خوش تھی تو جبریل تا جاندہ جبریل آکھا ہی نبی کو امت نال ڈاٹھا پیارے نبی دے امت دے بھلے دی گال کرا راضی تھی پوسی تو جنن مصطفیٰ راضی تھی گیا خدای راضی تھی جبریل آکھا کملی والے میری تمنا ہے
جدن قیامت علی جاڑے تواری امت پل سرات تو لنگھن پوے تواری امتی واری آوے اللہ رب العالمین کو میری طرف عرض کرا ہے رب میں کو حکم چڑے وے اللہ اجازت چڑے وے رب العالمین میں کو اجازت دے وے میں پر چا بچھاواں میں آدھا پل سرات میں پر بچھاواں میرے پر ہومن تیری امت دے پیر ہومن اچھا کو سبحان میرے پران تو تاری امت گزرے میرے پران تو تاری امت گزرے سید المرسلین ڈاڑھے راضی تھن فرمائنے جبریل میری امت دے بھلے دی گل کی تیئی میں محمد تیرے واسطے دعا مانگدا میں کو راضی کیتے ہی واسطے فرمایا قیامت علی جاڑے جلے سادے نبی دی امت گزر سی تے سید المرسلین فرمینن میں پل سرات تے اگلے کنارے دے کھڑ کے تے میں دعا منگسا رب سلم امتی مولا میری امت کو سلامتی نال گزارے میری امت کو عربی لجپال دعا منگسن جبریل پر وچھے سی بولو جبریل تے قبلہ مولا شاہ رضا خان بریلوی کو وجد آ گیا فرمائنے احمد رضا ہوں دردہ کیوں ہیں رضا پل سے اب وجد کرتے گزریے رضا پل سے اب وجد کرتے گزریے کہ ہے رب سلم صدائے محمد اچھاکو سبحان اللہ اچھا یہ بھی میں عرض کر دے مولانا شاہ مرزا بریلوی تھیں بولیں آپ فرمائنے ساکو جبریل دے پران دی کیا لوگ رہے فرمائنے جبریل دے پران دی فرمائنے احمد رضا بے شک جبریل پر وچھاوے تے جبریل کو یادن سن گھن بے شک تو جبریل ہے میں نبی دا غلام تو پر وچھاوے میں تیرے پر رہوں تے قدم نہ رکھے سا فرمائنے میں نبی دا غلام جلے پل سرات تے قریب آسا ایہو جیں چھلانگ مرے سا ایہو جیں اڈکاری لے سا تیرے پر اور ہوں رہ ویسن میں پر ہوں فرمین رضا پل سے گزارو کے راہ گزر کو خبر نہ ہو جبریل پر بچھائیں تو پر کو خبر نہ ہو جبریل پر بچھائیں تو پر کو خبر دوستو میں پڑھی ایت میرا اصل موضوع ہے جو اللہ تعالیٰ کو سارے نبی سہی نال ڈاڑھی محبت ہے بولو نبی سہی نال تے جڑا بندہ ذرہ ہے کہ نبی سہی دی بے ادبی چا کرے تھوڑا جیاں سارے نبی کو بے آرام کیتے یا ایسا کلام کیتے جیندے وچ بے ادبی گستاخی دا شائبہ ہے اللہ بندے ہوتے ڈاڑھا ناراض تھے گھڑی میں دے دا بیٹھا دے پورے 5 منٹ پہلے ختم کر دے سو اتنا عرض کرے نا جڑی میں پڑھی ہے نا یہ ایت تا شان نزول ہے حضور علیہ السلام دوپہر کو ستے پہ بولو نبی سے دوپہر کو یہ دوپہر دا قیلولہ کرنا آرام کرون آپ صلی اللہ علیہ وسلم دی سنت ہے حضور علیہ السلام دوپہر کو آرام پہ فرمینن تے ستے ہوئے تے قرآن دے قبیلہ بنو تمیم دے لوگن دیہاتین
ارابین سفر کر کے آئین پرے تو آئین تے نبی سائیں دی محبت چاہیں تے جلے مدینہ شریف داخل تھے دوپہر ہاندا ویلائے تے نبی سائیں دی زیارت واسطے بےتاب تھے ودیا تے آندے ہوئے پوچھنا کیتے نے ایسا نبی سائیں کو ملنے صحابہ جواب دیتے حضور علیہ السلام ستے ہوئے عربی لجپال آرام پہ کرے انہاں نہ اگ پوچھا نہ بگ جلدی نال آئے تو آدھے میرے پاک نبی دے دروازے دے کھڑ کے ساڈ مارنے شروع کیتے سید المرسلین کو پہ سڈینن جو کملی والا کرم فرماؤ ذرا بار ہواؤ تے ساکو زیارت کرواؤ جلے انہاں ساڈ ماریا تے حضور صلی اللہ علیہ وسلم کو جگا دیتو آنکھو ساڈے نبی سہیں دے آرام اچ خلل پیونے تے اللہ تبارک و تعالیٰ کو غصہ آ گیا رب تعالیٰ کو گوارا نہ کیتا اللہ سہیں ہوں ویلے ایت نازل کیتی ان الذین ینادونکا من وراء الحجرات اکثرهم لا یاکلون اندہ ترجمہ اللہ سے فرمایا جڑے اے لوگ سڑیں دے کھڑیں تے میرے نبی کو ندا پہ دینے تے میرے محبوب کو بیدار کیتے نے اٹھائے نے ربا کا اکثرهم لا یاکلون انہیں اکثرو ہیں جنہیں عقل کہنی فرمایا سمجھ کہنی او بے عقلو ربا کا توڑی عقل ماری گئی ہے تو سا کونی وے سڈ مارن والے اتے کونی وے میرے محبوب کو جگاوان والے کیوں جگایا گیا مولا کیا کروں اللہ فرمایا وَلَوْ أَنَّهُمْ صَبَرُوا تو ادا حق بندہ ہی صبر کرو بیر ہوا حتی تخرج الیہم میرا نبی خود بخود میرا محبوب مرضی نال جاگیا بیدار تھی ویا میرا نبی آپ اٹھی دے بارہوں آویا لکان خیر اللہم کتنی چنگی گال ہے کیری بہتر آئی اللہ فرمایا کیوں جگائے وے میرے محبوب دے آرام خلل کیوں پے وے آواز کیوں دیتی وے بیرہ ہوا صبر کروا آپے جاگیا آپے آویا کیڑی چنگی گل لئی انہاں بندیاں دی دھاڑ نکلیے مولا بھول گئے ہیں غلطی تھئیے اللہ ساکو علم نہ ہئی اساں بھول گئے ہیں رب کیا واللہ غفور الرحیم جے من گئے وے ہون میں تو آکو بخش دیتے اگاں دے خیال کرا ہے میرے نبی دی تعظیم تے ادب دا خیال اچاکو سبحان اللہ اتنا بے آرامی اللہ پاک کو گوارا فرمایا تسا کون ہی بے آرام کرنا لے رب فرمایا اگاں دے اگر ایویں غلطی کی تو سے میں کوئی نہ بخشے سا ہون چونکہ تو آکو علم نائی محبت چاہے تو آکو معاف کیتم پہل ہی گل ہی ہے اگاں دے خیال کرا ہے سادے محبوب دے دربار دا جڑا ادب ہے ان کو ملحوظ رکھا ہے اچاکو سبحان گال سنو ایتا شو دے انجانن تے جڑے جانی جانن انہاں کو ادب دیکھو حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ دی جھولی اچ نبی سیں ستے پن تے علی پاک دیگر دی نماز کانا پڑھی آئی پڑھ کے دیکھو دین لاندھا ویندے علی المرتضی سچینن ایک پاسو نماز بے پاسو میرے نبی دی نیندرے ہن کیا کرا نماز پڑھاں تا جگامنا پوسی پر علی پاک دے دل علی دے عشق و محبت فتوہ دیتا علی ایک نماز
لکھاں نمازاں ایک پاسے میرے نبی دی نیندر ایک پاسے نماز قربان کر دے نبی کو نہ جگا حدیثاں گواہن آکھو دین لہگے علی سین نماز دے غم میں رو پن اکھیں چوں آنسو جاری تھن حضور صلی اللہ علیہ وسلم بیدار تھن لما تبکی یا علی علی کیوں بیٹھا رونے آقا نماز دیگر دی پڑھنی ہم تساں ستے پہ آوے علی جگاویں آچا کملی والا میرے دل گوارا نہیں کیتا اتا ایک نماز ہے میں تا سارا نمازاں تیری نیندر تو قربان کر دے وہاں نبی پاک صلی اللہ علیہ وسلم سینے نال لائے فرمائنے علی قضا پڑھ سیں یا ادا ایسی تو سائیں ہو تے قضا پڑھا ادا پڑھ سیں میرے نبی فرما فکر نہ کر نبی پاک علیہ السلامی میں انگل دا اشارہ کیتے حدیث پڑھ کے دیکھو جلے نبی اشارہ کیتے حدیث سے جاندے ملومی میں تھیندا جی میں سورج دا کنکشنی نبی دی انگل نال لگا نبی جو اشارہ کیتے لتھا سج دیگر دے مقام دے آئے آکھو علی المرتضی نماز ادا پڑھئے پر علی قیامت تک دے مسلمانہ کو دستہ دیتا جو نماز کہے تے محمد دا ادب کہے تعظیم کہے او زمیندارو آپس بیٹھے ایمانداری نال ذرا قبلہ حضور علیہ السلام دی شادی تھی بی بی زینب نال اچھا آنکھو رضی اللہ عنہ سارے نبی سے نکاح کیتے قرآن بیان کیتے سارے نبی ولیمہ کیتے دعوت ولیمہ حضور علیہ السلام ولیمے دے اندر صحابہ کرام کو سجے تے قرآن دے جاہی تھوڑی اچھا بولو جاہی تھوڑی تے نبی سی نمبر وار روٹی کھویں دے کھڑن اون ٹولی کو بھیج دینن تے والبیاں کو بلھا دینن تے کچھ صحابہ ٹکر کھا دے بے گن گال ہی کران تے حضور صلی اللہ علیہ وسلم ہن انتظار چن جو اے اٹھی دے ونجن تے میں بیاں کو بلھاواں تے اے گال ہی چ لگ گئے تے اللہ رب العالمین کو گوارا نہ آیا اتھیں ذرا توجہ نال اے مسئلہ ہی سنن دائی وے حضور علیہ السلام نے فٹ فرمایا یا ایوہ الذین آمنوا لا تدخلوا بیوت النبی شاہ صاحب ابو ذرا پڑھا ہے نا الا ان یؤذن لکم الى طعام غیر ناظرین اناء اللہ فرمائے ایمان والے او نبی دے گھر وچ داخل نہ تھی وہ مگر اوہے بندے آمن جنہاں کو میرے نبی سجے الہ طعام کھاون دعوت ولیمہ کھاون اوہے بندے آمن ان یؤذن لکم جنہاں کو نبی اجازت دیتی ہے جنہاں کو میرے نبی کانڈھا دیتے فیضا دعیتم فرمایا اوہے آمن جنہاں کو سجا گے تو جنہاں کو میرے نبی کانڈھا دعوت ولی میں دے سجا نہیں او نا وہ مجھے بلو اے انہوں ذرا غور کرو تو آکو سا کوئی قرآن مسئلہ سمجھیں دا پہ اللہ سائیں اشارتاً نبی دی امت کوئی مسئلہ کے دعوت ولیمہ ہوئے شادی ہوئے جنہ کو کانڈھا ہوئے او ونجو بغیر کانڈھے آلے اچھا بولو تے صدقیاں سادے تو کانڈھا ہے کوئے وی بندے بے نالائے کھڑے تے خاص کر سرائے کیا دے بیتا کمال ہے نہ شریع طور دے گناہ ہے ناجائز ہے بالکل فرمایا دعوت خیرات کل خانی دی دعوت اے عام بئی گال ہے جنن ولیمہ ہوئے شادی دی آکھو ولیمہ تے مخصوص دعوت ہے قرآن دے جنہ کو کانڈھائے ہو آؤ جنہیں بغیر کانڈھے دے آسو وہ چور بن دے کھاسو حق نہیں بندہ قیامت جارے جواب دے اساتا آنڈ گوانڈ کو آوے وال ملک دے پاسے جو شادی ہے تو سائیں آو پہ تو ہی ملک آ پہ آو کریمانہ تو ہی اگو 500 بندے دا جو آکھو احتمام ہے بندے 1500 ہے بولو شریع طور دے جائز
اچھا میں مسئلہ پیاز کرے نا، اللہ رب العالمین فرمایا او لوگو لا تدخلوا بیوت النبی، نبی دے گھر داخل نہ تھی وہ الا یؤذن لکم، مگر اوہ داخل تھی وہ جنہ کو میرے نبی دا عزت الا طعام۔ اچھا ول کیا ہے؟ اللہ سے فرمایا فَإِذَا طُعِمْتُمْ، تے جلے تساں ٹکر کھا گی دے، جلے توام کھا دے فارغ تھی گئی ہو، فَانْتَشِرُوا، اٹھی دے لگے وجے وَلَا مُسْتَانِسِينَ لِحَدِيث، رب کا گال ہی کیوں لگے وے؟ دیکھو نا کتنا خیال محبوب دے گھر دا، کیوں تسا گلنا باتاں پہ کر دے ہو؟ ان ذالکم کان یؤذی النبی، تو اجا گال ہی کرن نال میرے محبوب کو تکلیف پہ تھی دیئے، او انتظار پہ کرن تسا ونیو تے میاں کو بلہاوے، فرما فیستحیی منکم، میرے نبی شرم دی وجہ تو کو نہیں آکھا، واللہ لا یستحیی من الحق، نبی تا شرم فرمائے نہیں اٹھایا، تے میں رب حق تو شرم نہیں کریں دا، میں تو اٹھیں دا پیا، اٹھے دے جلدی لگے ہوئے اجا کو سبحان اللہ۔ اللہ رب العالمین نے فرمایا خبردار تساں کونی وے دیر لاون والے، اللہ نے فرمایا تو آپ کو پتہ نہیں ہے چودھری ملک امیر وزیر دا ڈیرہ نہیں، میرے محمد نبی دا کتھا ہے بیٹھے؟ ذرا قرآن پاک کو ہی موضوع دے پڑھ کے دیکھو، اللہ رب العالمین کو تئی محبوب دی تھوڑی جہی تکلیف ہی گوارا کوئی نہیں، تے خدا دی قسم ہے جڑے بندے سارے نبی دی تعریف کریں تے نبی نال محبت کریں، حدیثاں گواہ ہے وڈے وڈے جڑے گناہگاراں کو رب بخشے سی او عام گناہگار نہ ہوسن، او اوہے گناہگار ہوسن، قرآن دے گناہگار تا ہومن پر محمد دے حبدار تا ہومن، اللہ فرمائے دے گناہگار تا ہوسن پر یار دے حبدار تا ہومن، ٹھران آلے تا ہومن، والفضلی کرے سا کرامی کرے سا، فرمایا والیار دے ٹھران دی وجہ تو بخش دے سا۔ ملک کرم حسین کیفیت ہے کہ آج کل مسیحتاں چ بندے آدھے نہ لکھو نبی سیندہ نہ لکھو، نہ لکھو نہ لکھو، میں کو رات بندہ پیا دسے بھئی ایک بندہ ملتان بورڈ لکھوائے بہترین کر کے یا اللہ یا رسول اللہ، وہ یا رسول اللہ دا بورڈ جو گھننا ہے نا تے وہ مستری کو آکھے لکھوا دے، وہ مولوی صاحب جڑا اتھے ہوں دا امام ہے وہ آکھے ہوئے اے کون بنوائے کون بنوائے نیلا منا، وہ آکھے پچھا چاہ ونجو، وہ قدرتی بورڈ ہی پچھا ویندے پیان تو ملک آگے وہ آکھے کیا گال ہے، انہاں کہتے ہیں مولوی صاحب لاما نہیں دیندہ دے غصے تھیا کھڑے، خیر وہ آکھے بورڈ ہی لاؤ تو مولوی صاحب کو آکھے خبردار اتنا ہے میرا بورڈ نہ لاما دیتا یا رسول اللہ دا، وہ آکھے آج تو بعد اگر یا رسول اللہ علیہ لکھے ہوئے بے بورڈ ہوتے کوئی ایک نکتہ جا گرد و غبار ہی آ گئی میں تیرا گریبان پکڑ گئی لگ سی تھی کر میں عرض کرے نا تو دا امتی ولت سادھے وے کہنا بے ادب کہنا حق بن دے محبت جو ہوئے محبت علی دا نا ٹھر کے آدھے چلا جلے آمیں سامنے نبی دا نا نظر آوے دل دی ٹھر سید المرسلین نال محبت کر پیار کر اللہ دی قسم بخشش دا ذریعہ ہے تے سارے آنکھوں مل گئے مصطفیٰ اور کیا مل گئے مصطفیٰ بھائی سنو وقت اتنا میں عرض کرے نا میں قرآن پڑھ کے تو آپ کو عرض کریں آیت چاہ پڑھتا کہ قیامت والے جا رہے خدا دی قسم وڈے وڈے گناہگاراں کو اللہ سارے نبی دے اشارے نال بخشے سی رب اکسی محبوبہ تو اشارہ کریں دا وانج میں بخشے دا بعض میرے بھیرا وچو آکسن اے تھی سکدے آؤ میں تو آپ کو ایک آیت سنا وہاں
کہ تواڈے میرے نبی دے اشارے اتے اللہ قبلہ ہی بدلا چھوڑے قبلہ قرآن دے حضور علیہ السلام مدینہ شریف وچ نماز پہ پڑھے نن تے ساڈے نبی دا منہ بیت المقدس مدینے تو بیت المقدس سیدھا کتب دوئی وے اچھا جیلے نبی سائیں دا منہ مبارک کتب دو سی آکھو بیت اللہ دو دا سیدھی کانڈا ہی نا او قبلہ افضل ہے حضور علیہ السلام نماز دے وچ خیال کیتے نے مولا مسجد حرام میرے ڈاڈے ابراہیم خلیل بنائیے اگر تو نماز ہوں پاسے منہ کروا دے پڑھوا میں میں محمد دا دل ٹھر پوے بس خیال آئے ساڈے نبی سوچے تے قرآن دیو خیال کر کے نماز دے وچ ساڈے نبی ایویں اتا ڈٹھے جلے نبی سے اتا ڈٹھے نا اللہ ہوں والے قرآن نازل کیتے رب کے قد نرا تقلبا وجہک فی السماء میرا محبوبہ تائیں اتا ڈٹھے میں خدا تائیں محمد دے مکھڑے حبیبہ جلے تائیں اتا ڈٹھے اساں تے کو ڈٹھے اے محبوب فَلَنُوَلِّيَنَّكَ قِبْلَةً تَرْضَىٰ محبوبہ میں تے کو ہوں قبلے آلے پاسے پھرے نا جندو تو راضی ہے ربے نہیں آکھا جندو میں راضی ہوں فرمایا تردا مانا جندو وحد مذکر مخاطب دا سیکھا ہے محبوبہ جڑے پاسے تو راضی ہے محبوبہ جندو تو راضی میں اڑائیں پھرے نا مولا کڈن پھرے سے فرمایا کڈن تے جڈن کیا فول وجہا کا شطر المسجد الحرام محبوبہ ہونے ہی رکعت چے ہی گھڑی اتھائیں جی میں کھڑے جلدی کر منہ اڑائیں پھیر جندو تو راضی ہی رکعت چے یا اللہ چلو اے نماز تا پوری کران دے سلام فلاما دے رب کیا کیوں پوری کران دے ماں اساں کی تھاؤں کوئی منظوری نہیں گھننی اساں کنہا کنوں پوچھنا کوئی نہیں جے تونی تو راضیاں میں نمازوں دے پڑھوائیے جدن تو ان راضییں میں رب بھی انہی راضیاں ساری کائنات چاہ دیئے میں خدا دی رضا میں رب چاہنا تائیں مصطفیٰ دی رضا سنو بھئی اور میں تو اہل علم کو پوچھدا نبی اجن دعا نہیں منگی اجن نبی زبان ہلائی کہے نہیں قرآن دے نبی کو فقط خیال آئے تے خیال ہوتے اللہ قبلہ میرے لالے وعدے آدھے نبی اور ولی کے کرنے سے مچھر کا پر بھی نہیں ہلتا تو آدھے پر نہیں ہلدا قرآن آدھے نبی دے اشارے دے قبلہ بدل میں دے تے ول ویکھو محبوباں دی مرضی تے ویکھو محبوباں دی مرضی تے قبلے بدلائے جان دینی محبوب دے پاک اشاریاں تے سجدے کروائے جان دینی محبوب دے پاک اشارے اور سنو لب ہلے نہیں ہاتھ چائے نہیں لب ہلے نہیں ہاتھ چائے نہیں ذرا رخ دا رخ
بدلایا سی اتھے وی فطر دا دے وعدے پہ توڑ چڑھائے جاندے نی میں آدھا جیندے اشارے دے قبلہ بدلا سکدے اندے اشارے دے وڈے تے وڈے گناہگار کو معافی فرما سکدے تو حق بندے اللہ جو سارے نبی کو ایڈیا شانہ دیتن وعدہ کرو اسائیں زندگی جڈا نہیں بھولے سو وہ محبوب دی عظمت بیان کرے سو ملک صاحب ہی کو عظمت آدھن جو بندے بندے کو ادا دے غیب کہنا جان دے کوئی پتہ ہی کہنا نبی سے کو کوئی اختیار کہنی یہ سارے نبی کو کوئی اختیار نہ چاچے کو آدھریا کلمہ چا پڑھ چاچے نہ پڑھا کوئی اختیار ہی کہنی غیب ہی نہیں جاندہ یہ سارے وانگو میاں کیا پوچھ دے وے خدا کو ڈر قیامت آلے جڑے نبی سے کو منہ نہیں بھی کچھ لامنا حق بندے جڑے بندے دے سامنے تو بیان کر میرے نبی دی محبت بھئی ختم پڑھی دے دے ذرا بندے اگا اگا تھی آؤ تاکہ بندے پیچھو کھڑن جگہ کوئی نہیں تے اچھا ہے کہ پرچی کہاں لکھی ہے اس میں اندہ کیا مانا نماز حضور صلی اللہ علیہ وسلم کا نماز اچھا ٹھیک ہے چلو ٹھیک ہے دوستاں امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ بھئی حضور صلی اللہ علیہ وسلم اے روایت بھی ہے کہ آپ صلی اللہ علیہ وسلم سجدے دے وچن امام علی مقام کندھے دے سوار تھن نبی سے سجدہ طویل لمبا فرمایا 71 مرتبہ میرے نبی تسبیح علائی لیکن حسین پاک کو تلے نہ لہایا اور نبی دا ہر عمل ہر فعل ہر کم مرضی نال نہیں ہوندا اللہ دے حکم نال کیونکہ اللہ فرمائے وما ينطق عن الهوى میرا نبی مرضی نال بولیندا ہی نہیں ان هو الا وحی یوحى اللہ فرمائے جے تک میں الویندا نہیں ساڈا یار بولیندا نہیں تبارحال دوستاں لکھے کہ مسئلہ بے میت کپڑے یا ان دے جسم سے اتارے جانے جو جڑے اتارے وینے انہاں دے بارے واضح کرو دیکھو میت دے جڑے جسم نال کپڑے آکھو انہاں کپڑیاں دے بارے بھی وہ حکم ہے کہ مرن والے بندہ جو مر ویندے اے نہیں جو ایہو جی بلا ہے جو اندے ہن کپڑے قابل استعمال کہنی جی میں سارے بندے ڈردے نا مسلمان دی زندگی چی عزت ہے آکھو مرن دو بعد ہی دی عزت اللہ فرمائے دے اساں اتنے عزتاں کروائیں میں عرض کریں ہاں فرمایا ہی کو خوشبوئی صابن نال دھماؤ تیل لاؤ عطر لاؤ مولا اتنا جو تیار ہیں اللہ فرمائے دے زندگی چی تو آجا عزتاں کرائیں مرن دو بعد ہی تیری مرضی اساں دا تیری او عزت بنائیے جو مرن والا چوکی دار ہے تے جڑا جنازے کو مونڈا دیتی ویندے آنکھوں نمبردار ہے مرن والا عام نوکر ہے تے حکم ملک دے صدر وزیر اعظم کو خبردار جنازے کو مونڈا دے آنکھوں وال جنازہ جو غریب دا آندہ پہ اللہ فرمائے دے عزتاں کرائیں حکم ہے توڑے چوکی دار دا جنازہ ہے غریب دا جنازہ ہے اگو جو ملک دا صدر بیٹھے وزیر اعظم ہے شریعت آدھی اٹھی کھاری مولا میں ملک دا فرمایا خبردار اللہ فرمائے دے ایسا عزتاں بنائیں تیرے جو تیرے جنازے دا استقبال کرا دیتے سے مونڈیاں تے چوا دیتے سے دوستو وہ کپڑے جڑے ان دے جسم نال بستر ہے انہاں کو اگر اللہ واسطے دیونا چاہو تا حق داراں کو دے سکتے وے تے جے اپنے استعمال وچ گھننا ہو تا الحمدللہ ٹھیک ہے مرن والے کپڑے آپ ہی پا سکتے وے آپ ہی استعمال کر بلکہ جڑے اللہ دے محبوب تے نیک بندن انہاں دے کپڑے تا تبرکن باعث برکت سمجھ کے پاتے تو آدھے میرے نبی صلی اللہ علیہ وسلم دا لباس مبارک صحابہ کرام علی سیدی چادر تے لباس مبارک آج تک موجود ہیں غوث اعظم دا لباس آنکھو برکت واسطے لوگ برکت حاصل کریں
تے اپنے وڈیریاں بزرگاں دے کپڑے اپنے استعمال چلا سکتے ہو فقیراں حقدار مسکین کوئی باقی جڑا بستر ہے چار پائیے میت کی طرفوں جتنے کپڑے دیندے ہو او دیو انہاں لوگاں کو کہ جڑے انہاں دے حقدار جڑے اپنے استعمال چلے سن غریب دعا کرے سن اللہ رب العالمین مرن والے کو اجر عظیم عطا فرمائے سن ان دے واسطے ثواب ہے بہرحال جڑے دیکھو نا قرآن چاندے وآت المال علی حبہ ذوی القربى اللہ فرمائے دے میری محبت ہے جدنی کوئی مال خرچ کرو پہلے ذوی القربى کو دیو اگو آندے والیتاما والمساکین بعد تا اے جڑا اپنے میت کی طرف تساں بستر چار پئیے قرآن دا اے فتوی ہوئے کہ پہلے اپنے قریبی برادری چ نگاہ کرو اگر تواڈے قریبی رشتہ دار ہیں کوئی بندہ غریب ہے مسکین ہے حقدار ہے وہ بستر کھٹ ہوں کو دیو 4 گنا ثواب زیادہ ہے اگر برادری چ کوئی نہیں ول جڑا غریب ہے مسکین ہے حقدار ہے دینی ادارے مدرسے جتھے طلباء استعمال اتھے ہی دے سکتے ہو بہرحال سب تو پہلے اپنے قریبی رشتہ داریں نگاہ کرو اتھے ثواب بھی زیادہ ہے اجر بھی زیادہ ہے تے اللہ رب العالمین اس سارے کو حضور صلی اللہ علیہ وسلم دے ارشادات کے مطابق عمل دی توفیق دے وین باقی اشر دے بارے میں عرض کر دے وہاں اشر ہے 20واں حصہ بولو اشر ہے 20واں حصہ واجب تے لازمی دے سستی غفلت نہ کیتی کرو جی میں ڈھانڈے کو کوہنے ہیں نا ڈنگر کو تے کوہن ویلے جڑا خون نکل ویندے خون ہوندے پلید ناپاک اگر وہ خون نکل ونجے 5 سیر یا 4 سیر تے ڈھانڈا ڈا ماندا ہے سارا پاک ہے تے جگر وہ خون کوہن ویلے نہ نکلے وہ خون رل ونجے تا سارا ڈھانڈا حرام تھی گیا او کو سڑین کوہن کوئی زکاة سڑین ایمیں فرمایا توارے مال دی زکاة ہے زکاة ہے 1000 چوں 25 روپے 100 چوں 2.5 روپے اگر 100 چوں 2.5 روپے زکاة کٹ دیو 97.5 روپیہ پاک ہے اگر نہ کٹھو سارا خراب تھی گیا ایمیں ہے گندم 100 من ڈھیری تھئیے 5 من اشر کڈھے ویچا 95 من پاک ہے تے اگر اشر ویچ ملا دیتے ہوئے وہ 100 دا 100 من خراب تھی گیا نبی سنگ 3 باری قسمہ چاہتے ہیں فرمائے نے اشر زکاة صدقات دیو این دے نال اللہ رب العالمین توارے مال برکت عطا فرمائے اللہ تعالیٰ سارے کو عمل دی توفیق دے